تے آئیے میں محبت پر الفاظ کہہ رہا او بندے تو اپنی اوقات نو پہچان لے بندے تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے تو اپنی اوقات نو پہچان لے یار آ تیری میری اوقات ہے او بندے تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے او جنہ نال ٹورنا سے او جنہ نال ٹورنا سے تو ایک تان کے او جنہ نال ٹورنا سے تو ایک تن کے قبرانو لے چلے تینو جانجی بن کے اے لوگو بڑا مانے دوستان دے بڑا مانے رشتہ داران دے بڑا مانے دوستان دے فرمایا جنہ نال ٹورنا سے تو ایک تن کے او جنہ نال ٹورنا سے تو ایک تن کے قبرانو لے چلے تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا اوے اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے یار کیسا منظر ہوئے گا جدو قبرہ چو اٹھایا جائے گا تے اللہ پاک دے سامنے پیش کیتا جائے گا تے اگلا جملہ بھی سن لے اللہ کے ادار تیرا اے یار تیرے چلے نی اللہ کے ادار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکا تیرے منہ تے مار چلے نی اللہ کے ادار تیرا اے یار تور چلے نی مٹی دیاں بکا پا کے تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات یارا اے اوقات نو پہچان لے تیری اے اوقات یارا اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے او تیرے پیچھو اولاد تیری پانیاں نے پنڈیاں او تیرے پیچھو اولاد تیری پانیاں نے پنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں او کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے او کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے او تینو تیرے پیچھے کسے بھی یاد نہیں کرنا او تینو تیرے پیچھے کسے بھی یاد نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے نہیں مرنا موت دی انوکھی جئی او موت دی انوکھی جئی واردات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے تے جدو انہاں نو اٹھایا جائے گا لکو بھی ننگے تے بولو گلوں بھی ننگے کھون گے تے انج کر کے ساریاں نو جمع کیتا ہوئے گا تے حالت کی ہوئے گی کتے جا کے ماری عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا یار آ گئیاں آندیاں نے سونیا میں بوبا تسی آندیوں میں دانے معاشر دے اندر مرد بھی ننگے کھون گے تے بیبیاں بھی ننگیاں کھون گیا سونیا اے دسو